میں تینوں لیا دینی آ بڑھی۔ اوئے بیگم، میں تے ایویں مذاق کردا پیاں، توں تے سچی لگ پئی۔ ایویں مذاق والی کیہڑی گل اے؟ توں مینوں فارغ چا کر، بھاویں پنج لیا کے پا لے۔ دھپ نکل آئی آ۔ اوئے ہوئے۔ بڑھی توں بغیر وی کوئی حال نہیں، پتہ ای نہیں لگیا، اینی دھپ چڑھ آئی۔ بڑھی ہوندی ٹائم نال اٹھا دیندی اے۔ چلو، کرنے کوئی اللہ توبہ۔ اوئے۔ صبح نال ای بڑی دھپ پے رہی۔ اوہ۔ باہون ای نہیں دتا، صبح نال کون آ گیا؟ اوئے، سور کریے کون اے۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ آ جاؤ، آ جاؤ، اندر ای آ جاؤ۔ میاں صاحب، کی حال اے؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، اندر ای آ جاؤ۔ ہاں جی، خیر خیریت نال پہنچے؟ ایتھے رکو 1 منٹ، میں منجا چک لواں۔ ایندا تاں گھر ای اجڑا پیا۔ مینوں لگدا میاں دے حالات مندے ہوئے پئے۔ میاں، بھرجائی کدے؟ بھرجائی وی لبھ لینے، بہو تسی۔ ایتھے آؤ یار، کتھے بہہ گئے جے؟ کہندے تسی پورے پئے آندے جے۔ کوئی نہیں، آؤ جی، بیٹھو جی تسی۔ ہور سناؤ، سب خیر خیریت اے جی؟ ساری خیر۔ میں بہو، میں تہاڈے واسطے پانی پونی دا بندوبست کراں۔ پانی دی ضرورت کوئی نہیں۔ او کوئی مسئلہ نہیں یار، اینے دیاں بعد آیا توں۔ مہمان آئے نیں بڑا سفر کر تے یار۔ بھائی جان۔ یار، اینے تکلف دی کیہڑی لوڑ اے؟ کوئی گل نہیں، تکلف کے دا۔ اے لو چاہ۔ بھرجائی وی نہیں نظر آندی۔ ہاں، بھرجائی وی کم گئے ہوئے۔ کدے کم گئے؟ آ ایتھے ہمسایاں گھری نیں، آون والے نیں۔ اور میں دے دو۔ اے لو۔ بلال صاحب، میں دے۔ اچھا، میں برتن رکھیا وا۔ بھرجائی تاں ہیگی کوئی نہیں، تے بھاویں آپاں نوں کھانا شانا ای نہ لبھے۔ ہاں یار، ایہہ وی ہے۔ چلو کوئی نہیں، اللہ تعالیٰ کوئی نہ کوئی اسباب بناسن۔ اچھا یار، بیلی کھانے دا رولا پائی کھلے نیں، ہن کی کراں؟ ہن انہاں نوں کی پتہ بھئی بھرجائی تے رسائی بیٹھا اے۔ چلو ہن کھانا تے انہاں نوں کھوا تے گھلنا، اینا سفر کر تے آئے نیں۔ چلو کھوانے کھانا ہن انہاں نوں۔ چلو جلدی نال آپ ای اللہ توبہ کر لے۔ اوئے ہوئے۔ ہاں، ہاں۔ میاں، ایہہ کی کر رہے؟ کچھ نہیں، کچھ نہیں یار، تہاڈے واسطے کھانا بناواں۔ یار۔ میں یار بنا لینے کھانا یار۔ نہیں، کوئی نہیں یار، بس اسی کھا گئے کھانا۔ تے بنیا کی؟ توں آپ پکاندا وانا ایں، بھرجائی نوں کی آکھے؟ یار، کی آکھنا؟ گل سدھی کر یار، اگے وی تیرے کول پچھیا، توں آکھ ایتھے آئے نا، ایتھے آئے۔ گل کر سمجھ۔ یار، گل ایہہ اے، بیگم آئی پکھے جھلی آندی، اوہ وی چھابیاں نال۔ ہاں جی، کی حال نیں بیگم؟ کدے آئی ایں؟ پہلے توں مینوں دس نا کدوں آیا؟ آ ایتھے باہر ای ہیگا سی بیگم جی، باہر گیا، نکا جیہا کم آ۔ کیویں اج تے پکھا کدے ای؟ او پکھا کھلا اے، او اللہ دی بندی اے لا لے تے توں چھابیاں نال پکھے پئی جھلنی ایں۔ بتی تیری کچھ لگدی کوئی نہیں ہیگی۔ اچھا، اچھا، تیرے واسطے بیگم اج میں خوشخبری لے تے آیا۔ ایہہ تاں سناواں؟ کیہڑی خوشخبری؟ خوشخبری بیگم، ویکھ لے، سنا دیواں؟ سنا چا ہن، لے جو آیا۔ خوشخبری ایہہ ہے کہ گورنمنٹ نے اعلان کیتا اے۔ انہاں آکھیا اے بھئی نا جیہڑا بندہ دوجا ویاہ نہ کرے، اوہنوں 5 لکھ جرمانہ۔ ہیں؟ ہاں جی، تے جیہڑی بڈھی نہ ویاہ کر دیوے، اوہنوں 2 لکھ جرمانہ۔ مڑ تیری کی صلاح اے؟ میں آہنا بھئی تیرے کوئی ہتھ ونڈاون واسطے اک لے نہ آواں بڈھی۔ مڑ لے آ توں اوہنوں۔ میں تینوں لیا دینی آں بڑھی۔ اوئے ہوئے بیگم، میں تے ایویں مذاق کردا پیاں، توں تے سچی لگ پئی۔ ایویں مذاق والی کیہڑی گل اے؟ توں مینوں فارغ چا کر، بھاویں پنج لیا کے پا لے۔ او نہیں، نہیں، میں تاں آہنا توں چنگا فائدہ ای، توں بہویں آ تاں سردارنی اوتھے گھر وچ تے انہاں کولوں کم کراویں، نوکرانیاں تیرا فری دی فری لبھ جاسی۔ انہاں وچوں سردارنی کسے نوں بنا لئیں، پا لئیں ایتھے، باقیاں کول کم کرائی رکھیں۔ میں جاندی پئی آں۔ تے توں لے آویں نویں تے میں آپے بھر لیساں جرمانہ 2 لکھ جلے گورنمنٹ آئی میرے لے۔ بیگم، میں تاں مذاق کیتا، اورا آ بھرا بیتی میرے نال ہن۔ ایہہ تاں تیرے نال چنگا نہیں ہویا۔ بس۔ توں کیا ناں لینا آیا ایویں؟ بس میں ایویں مذاق وچ ناں لے بیٹھا۔ چل یار، توں ٹینشن نہ لے، اسی کوئی بندوبست کرنے آں بھرجائی نوں لیاون دا۔ ہاں، توں اندر رکھ، ایہہ ہن اوہدے ہتھ ای پکی آ پکا۔ ہاں، چلو۔ میں آہنا یار، کھا لو آ۔ نہیں، نہیں، کوئی نہیں، اندر آ۔ بس۔ چلو مہربانی یار، تہاڈے آیاں ای کم سدھا ہو جاوے۔